دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی آقا فرماندے نے لا يدخل الجنت قطعت رشتہ داریاں توڑن والا بندہ کدے بھی جنت دے اندر نہیں جا سکدا. دوسری حدیث دے مطابق لا يدخل الجنت نمامون رشتہ داریاں نو تعلقات نو قطع کرنے والا بندہ جنت چ نہیں جا سکدا. تیسری روایت آقا فرماندے نے من احب ان يبسط له في رزقه ومن احب ان يبسط له في اسره. اے دو گلاں میرے آقا نے فرمائیاں جڑا بندہ چاہتا ہے اللہ میرا رزق بھی ودا دے تے اللہ میری عمر بھی ودا دے انہوں کرنا کی چاہیے فرمایا فَلْيَسِلْ رَحِمَهُ رشتے داریاں نو جوڑے. اگر پرا لڑے نے تے آپس دے اندر صلح کروا دے اگر پتر پیوں دے خلاف ہیں صلح کروا دے اگر ماں تے تی دی نہیں بندی اللہ کوئی صلح کروا دے. اللہ فرماندے نے جیڑا بندہ رشتے داریاں نو رکھن والے سلامت ایسے بندے نو رب کدے بھی ضائع نہیں کر دے. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون.
ایک کچہری لگنی اے حق والی جتھے جھوٹی نہ کوئی دلیل ہووے اتھے کم نہیں یارو سفارشاں دا بھاویں موسیٰ تے بھاویں خلیل ہووے تے جڑا حق دا فیصلہ ہو جانا ان دی مڑ کے نہ پھر اپیل ہووے تے بلال او مقدمہ کدے ہردا نہیں جندہ پاک محمد وکیل ہووے ہر قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مطہر و معطر معلا کلمے اللہ جل جلالہ عز اسمہ ولا الہ غیرہ دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، مرشد اعظم، قائد اعظم، ساری کائنات دنا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا واسطے خاص ہے۔ تھوڑی جی بریک بنا لو نواز میں۔ حضرات محترم، قرآن مجید فرقان حمید دے پارہ نمبر 26 سورۃ الحجرات دی ایک آیت مقدسہ تلاوت کیتی کرن دی سعادت حاصل کیتی ہے۔ بڑا اہم موضوع ہے، بڑی اہم گفتگو ہے۔ دل جمی نال ذوق شوق نال بات نو دل لگا کے سننا، انشاءاللہ میری تیری زندگی اور آخرت دا پلا اور فائدہ ہوئے گا۔ امام مالک رحمت اللہ تعالی علیہ جدو طلبائی کرام نو درس حدیث دیتا کر دے تے اپنے معزز طلباء نو ایک بات کیا کر دے۔ فرماندے بھی تاڑے وچ کوئی ایسا بندہ تے موجود نہیں جن دے کولو ان دے والدین پریشان ہون، مائیں یا باپیں، بھائی پریشان ہون، بہنہ پریشان ہون، عزیز و اقارب، خونی رشتے، نجی رشتے، عزیز و اقارب، ہمسائے، پڑوسی، دیگر تعلقات جو دنیا دے ساڑھے لوگاں نال ہوندے نے۔ تو آڑے وچ کوئی اگر ایسا طالب علم بیٹھا ہے جڑا رشتے داریاں نو توڑ دیں، تعلقات نو برباد کر دیں، لوگاں دی عزت دے نال کھلواڑ کر دیں، ایسا طالب علم میری حدیث دی کلاس چو اٹھ کے چلا جائے، میں امام مالک اس طالب علم نو حدیث نہیں پڑھا سکدا، اور جلدی کرے اٹھ کے چلا جائے، کیونکہ اس جگہ تے اللہ دی رحمت نہیں وسدی جتھے تعلقات نو توڑن والا موجود ہوئے۔ ایک بادشاہ نے نا ایک باز پالیا، عقاب۔ بادشاہ دے محل دے اندر رہندا ہے تے انہوں نہ کوئی ایک دن ان دے دل تے آئی، او بادشاہ دا محل چھڑ کے اڑ گیا تے ایک نا کچا جا مکان ہے، چونپڑی ہے، ان دے جا کے دیوار دے بنیرے تے بہ رہا۔ اس ویڑے چ نا ایک بڈھی جی اماں بیٹھی سی، انہیں ویکھیا تے انہیں آکھیا،
ایڈی وڈی چیڑی پتہ نہیں ਵਿਚਾਰੀ کدوں دی اڈی ہے تے بھکھی ہونی ہے. آ ویکھو بھوک نال اینوں کوئی شے نہیں لبھی. یہ چیڑی دی چونج بھی ود گئی ہے, ان دے پیراں دے ناخن بھی ود گئے نے. یہ تو بیچاری دانا چکن تو آواز آ رہی. کیوں نہ ہوئے میں اندے نال پلا کر دیا. اس اما نے اس باز نو پکڑیا, ان دی چونج بھی اگو کٹ دیتی تے ان دے پیراں دے ناخن بھی کٹ دیتے. وہ جڑا باز سی نا اس سچی مچی چڑی بن گیا. میری گل سمجھ آ رہی ہے تانوں؟ وہ حقیقت دے اندر ہی چڑی وچ تبدیل ہو گیا. بادشاہ اپنی فوج دے نال لبدا اس جگہ تے پہنچیا نا, انہیں انہوں حاصل کر لیا تے انہیں اما نو کہا نہیں اما رانی تو ہے کہ کیتا اندے نال سلوک؟ کو کہن لگی میں تے بادشاہ اندے تے ترس کیتا ہے, بیچاری دانا کھاون پیون تو حاجت ہے تے میں کیوں نہ اندے نو کٹ دیاں دی چونج وڈ دیاں بھی یہ سوکھی ہو جائے. بادشاہ نے ایک تاریخی جملہ بولیا اس باز نو پکڑ کے. انہیں کہا جدو کوئی انسان ہوئے چاہے وہ جانور ہوئے, جدو اپنی اصلیت اور حقیقت چو باہر نکل جائے وہ باز ہوئے تے پاویں حقیقت دے اندر چڑی نہ ہوئے, لیکن اے وقت آ پہنچ دے کہ وقت دا پرندہ ایسی پرواز کر دے, وقت دا عقاب آسمان دیاں بلندیاں تے پرواز کرنے والا بھی چڑیاں چ بدل کے رہ جاندے. عزیز بھائیو, بات سمجھانے دا مقصد یہ ہے کہ انسان پہنا پائیاں تے رشتہ دارہ نال ہی سونا لگدا ہے. ہیرا تے موتی اکو طرح دے نے نا, دوویں کچ نے. ہیرا موتی اکو جے نے تے اکو ہی رنگ دوواں دا, جد صرفاں اگے جاوے فرق ہزار کوہاں دا. جڑی چیز جس جگہ دی ہوئے نا ان دی خوبصورتی اتھے ہی پھب دی ہے, ان دی بناوٹ سجاوٹ ان دی اصلیت دی جگہ تے ہی پھب دی ہے. تو لہٰذا آئیے اپنے خون دے رشتیاں دی اسی قدر کریے, اپنے بہنہ بھائیاں عزیز و اقارب سجے کھبے دوست احباب سب دے نال محبت پیار بانٹیے, نفرتہ مٹائیے. اج دے خطبے اندر ایسے ٹاپک تے ڈسکس رہے گی. دعا فرماؤ اللہ سنو زندہ رکھے ایمان تے, اللہ خاتمہ بھی ایمان تے فرما دے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ دا قرآن اتریا فرمایا انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم. بے شک جڑے مومن لوگ ایمان لے کے آئے ہو, اللہ تے او دے رسول تے ایمان رکھ دے ہو, رب انہاں نال گل کرنا چاہندے نے. انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم. سبحان اللہ, بے شک قرآن سبحان اللہ. لیکن بات کیڑی سونی ہو رہی ہے. اللہ فرماندے نے بے شک مومن آپس دے اندر بھائی بھائی نے, آپس دے اندر مومن پائی پائی نے, چاہے اپنے نے یا بیگانے نے. قرآن کہنا چاہ رہے ہیں انہوں اللہ نے دین دی بنا تے آپس دے اندر بھائی بھائی بنا کے بھیجے آئے. آقا علیہ السلام نے فرمایا المسلم اخو المسلم, مسلمان مسلمان دا بھائی ہے, نہ اندے تے ظلم کریں, نہ اندے نال حسد رکھیں, نہ بغض رکھیں, نہ کینہ رکھیں, نہ عداوت رکھیں. کیونکہ حسد تے کینہ تے دشمنیاں اتنیاں بریاں چیزاں نے, اگر پیغمبر زادیاں دے اندر بھی آ جان تے نبیاں دے پترانو بھی آپس دے اندر لڑا کے رکھ دیندیاں نے. اللہ فرماندے نے فاصلحوا بین اخویکم, آپس دے اندر پیار ونڈو, صلہ رحمی کرو.
دشمنیاں مٹاؤ میرے ویر، عداوت ختم کرو، دلوں نو صاف کرو۔ اللہ فرماندے نے وَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اللہ ایسے بندیاں تے رحم کر دائے، اللہ پسند کر دائے جڑے بندے صلہ رحمی تے پیار کرن والے ہوندے نے۔ اللہ جناب حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دو بیٹے جناب حضرت سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ تے ایک اور بیٹے جناب علی المرتضی دے جنہ دا نام حضرت محمد بن حنفیہ علیہ الرحمہ۔ میرے ویر جناب حسن تے جناب محمد بن حنفیہ باپ ایک ہی تے ماواں الگ الگ نے۔ جناب حسن دی والدہ ماجی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تے جناب محمد دی والدہ محمد بن حنفیہ، یعنی کہ انفیہ دے بیٹے منصوبیت ماول جا رہی ہیں۔ کسے گل دی وجہ تو دونوں بھائیاں دی تلخ کلامی تے لڑائی جھگڑا ہو گیا۔ امام محمد بن حنفیہ رحمت اللہ علیہ نے چٹھی لکھیے اپنے بھائی حسن نو تے چٹھی دے اوپر لکھیا کیے اے حسن ویر غلطیاں ہو جانا کوئی وڈی گل نہیں، نالے میں اے تے گل پکی طرح جاننا وہاں جیڑے وڈے ہوندے نے او مافیاں نو پسند کر دینے، وڈے لوگ اچھیاں منزلان دے مسافر معاف کرنو پسند کر دینے، لہذا تسی میرے نالو اچھی جگہ تے ہو میں نو معاف کر دے ہو، آپا صلح کیوں نہ کر لئیے۔ دونہ بھائیاں دی جناب ایک گلہ ہویاں خط دے ذریعے تے حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بڑے بھائی جدو بھائی دا خط پڑھیا تے اے نہیں سمجھیا کہ میں حسن تے میں وڈا ہاں، اے نکا میرے کلو معافی منگے، میری والدہ میری والدہ دا رتبہ بھی کائنات دیاں ساریاں ماوا تو آلائیں، نہیں اے جی دل دے اندر کوئی گل نہ آئی۔ جلدی دنال مورخین نے لکھے جناب حسن نے پیرا چے جتی بھی نہیں پائی، دوڑ کے ویرے دے دروازے تے جا کے اپنے ویر نو گل نہ لا کے دسے آئے۔ لڑائیاں ہو جانا وڈی بات نہیں، اصل گالے وے جھگڑے تے لڑائیاں تے نفرتاں نو مٹا کے آپس دے اندر پیار تے الفت ونڈ لینا وڈی بات ہے۔ اللہ دا قرآن کتنی پیاری بات ہے، اللہ فرماندے نے انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ پرا دا دشمن ہے، رولا کیے زمین میری ہے میں تینویں دیتے قبضہ نہیں کرن دینا، او زمین میری ہے جڑا جناب جی ٹی روڈ تے پلاڑ تے امین بازار اندر دکانہ نے اے پرا آپس دے اندر لڑ دے پینے، میرے ویر گل پلے نال بن لینا، زمین لب جاندیاں نہیں، مربے لب جاندے نہیں، نال رل جمے پرا کدے بھی نہیں ہو لب دے۔
اللہ والا گل کتنی پیاری لکھدا ہے، وہ دنیا نہیں او بن دی بندے دی، ایویں بندہ جانی دنیا دا، ایتھے لوگ بنائی پھر دینے ایتھے اڈائیں فانی دنیا دا، وہ کل وارث دو وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں، وہ گل ہتھوں بکھی ایک دوجے نو تے تونوں پھڑ دے ویکھے میں، جھگڑا تے لڑائی کیے او ٹوئے ٹبے تیرے نے، آپ پتھر دھرتی میری یا ایک آنکھ نہیں دھرتی میری یا دوجا آنکھ نہیں دھرتی میری یا، دھرتی نے موڑ جواب دیتا ایتا دوویں وچ ہنیرے نے، نہ میں ایدیاں نہ ایدیاں ایتا دوویں بندے میرے نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے ویر ذرا دل لگا کے سن دے جانا، اللہ دا قرآن تے دوسرا مقام صلہ رحمی ونڈیا کر، پیار ونڈیا کر، نفرتہ مٹایا کر۔ اللہ فرماندے نے والذین ینقضون عہد اللہ، سبحان اللہ، اللہ فرماندے نے او بندے جڑے میرے وعدیاں نو توڑ دیندے نے، میرے نال کیتے ہوئے وعدیاں نو توڑ دیندے نے۔ اللہ دا قرآن کہندے من بعد میثاقہ وَيَقْطَعُونَ مَا أَمَرَ اللَّهُ، رشتہ داریاں نو توڑن والے، رشتہ داریاں نو ختم کرن والے، نفرتاں پھلان والے، اللہ دا قرآن دسنا چاہتا ہے وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ، تے میری زمین دے اتے رہ کے فساد کر دینے۔ فساد کی ہے، فساد کس چیز دا نام ہے؟ ایندے بوئے تے بیٹھا تے ایندہ سجن، اگلے دے بوئے تے گیا تے اوندہ سجن۔ میرے ویر میں تینوں گل کراں تے میری گل بے جا نہیں، حقیقت ڈنکے دی چوٹ ہے، اللہ ماشاء اللہ۔ میرے ویر جنی دیر تک تیرے بوئے تے بیٹھا تیرا سجن چاہ دا کپ پیندہ پہ آئے، انی دیر تک تیرا ہے، اگلے بوئے تے جا کے تیرا نہیں پھر ہوندہ ہے۔ اللہ فرماندے نے وَيَقْطَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ أَن يُوصَلَ وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ، اللہ تیرے گھراں دے وچوں روٹیاں تے چاواں کھا پی جاندے نے، نالے لانتی تے بےمان عزتاں وی تک جاندے نے، نالے تیرے گھراں دے گلے تے دشمنیاں جا کے اگلے دروازیاں تے گنڈ دینے، نفرتاں پھیلان والے۔ اللہ جی انہاں دے بارے تسی کی فرمانا چاہندے ہو؟ فرمایا لَهُمُ اللَّعْنَةُ، ایسے بندے جڑے لوگاں دیا آپس دے اندر دشمنیاں تے لڑائیاں پوان والے، ایدرو سنی تے اودر دی ایدر، اللہ کسے دی بیٹھک چ بہ جان تے لوگاں دے گلے تے شکوے کر دینے۔ اللہ کہندے نے لَهُمُ اللَّعْنَةُ، ایسے بندیاں تے میں رب دیاں 24 گھنٹے لانتاں بس دیاں نے، 24 گھنٹے رب دیا لانتا دے مستحق نے وہ لوگ جڑے نفرتہ پیدا کر دینے لوگاں دے دلان دے اندر۔ انہوں دوسری شکل اگر اختیار کر دیتی جائے تو اندہ نام منافقت ہے نا، منافقت کرنا۔ بھئی ابو جال نے کوئی تھوڑیاں نمازاں جھپ کیتیاں سی،
40 حج بیت اللہ دا کیتا سی ابن ابی رئیس المنافقین میرے محمد دے پیچھے نمازاں پڑھن والے آقا علیہ السلام خطبہ دیں دے میں پڑھ رہا سی کتاباں دے اندر جدو میرے آقا درس دیں دے نا تے ابن ابی چٹی داڑی آلا شلوار گٹیاں تو اچھی کینچی نہیں لگواندا ٹخنے ننگے نہیں رکھ دا میرے آقا درس دیں دے آپ کے ممبر دی بائی پھڑ کے پتہ کی کہیں دا اے لوگو چپ کرو قد صدقتا یا رسول اللہ محمد سچائے محمد تو جدو باہر نکل جانا اللہ نے بیان کی تھا فرمایا یقولون لئن رجعنا الى المدینة لیخرجن الاعز منها الاذل محمد بھی ذلیل معاذ اللہ تیندے بیلی بھی ذلیل اللہ فرماندی نے میرے سونیا جڑا تیرے بارے انج دیاں گلاں کرے میں رب کیویں انہاں نو جہنم دا بالن نہ بناوا اللہ فرماندے نے اے میرے سونیا ایڈا گندا نفرتا پیدا کرنے والے اے سارا جہنمی ٹولا انہاں نو میں معاف کوئی نہیں کرنا جہنم دے اندر شیطان نالی کٹھیاں کر چھڑاں گا اللہ دا قرآن کہندہ ہے فرمایا وَيَنْقُضُونَ عَهْدَ اللَّهِ مِن بَعْدِ مِيثَاقِهِ وَيَقْطَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ أَن يُوصَلَ وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ أُولَئِكَ لَهُمُ اللَّعْنَةُ وَلَهُمْ سُوءُ الدَّارِ جہنم دا ٹھکانہ انہاں واسطے تاجدار مدینہ نے فرمایا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانی گرامی آقا فرماندے نے لا يدخل الجنت قطعت رشتہ داریاں توڑن والا بندہ کدے بھی جنت دے اندر نہیں جا سکدا دوسری حدیث دے مطابق لا يدخل الجنت نمامون رشتہ داریاں نو تعلقات نو قطع کرنے والا بندہ جنت نہیں جا سکدا تیسری روایت آقا فرماندے نے من احب ان یبسط له فی رزقه ومن احب ان یبسط له فی اسره جڑا بندہ چاہتا ہے اللہ کہ میری عمر بڑی ہو جائے میری عمر وڈی ہو جائے دوسری گل میرا رزق بھی ود جائے ہن تسی کہو گے مولانا ہر بندے دے دنیا تے آن تو پہلا اللہ نے ان دی عمر بھی لکھ دیتی ہے تے ان دا رزق بھی لکھ دیتا ہے پھر ود کیویں جائے گا اللہ میرے ویر انج کہہ لونا بندہ کراچی جانا چاہے گڈی تے جائے تے 20 گھنٹے چاہی دینے جہاز تے جائے تے 1.25 گھنٹہ چاہی دائے یعنی کہ تھوڑے وقت اندر بہتا پینڈا کٹ لیا ایوی اللہ فرمان دینے عمر اوئی نیکیاں بہتیاں کر لے گا اللہ رزق اونا ہی ہے میں رب برکتاں پا چھڑاں گا میں رب رحمتاں کر چھڑاں گا اللہ در سن دے جانا میرے ویر اے دو گلہ میرے آقا نے فرمائیاں جڑا بندہ چاہتا ہے اللہ میرا رزق بھی ودا دے تے اللہ میری عمر بھی ودا دے انہوں کرنا کی چاہی دے فرمایا فَلْيَسِلْ رَحِمَهُ رشتے داریاں نو جوڑے اگر پرا لڑے نے تے آپس دے اندر صلح کروا دے اگر پتر پیوں دے خلاف ہیں صلح کروا دے اگر ماں تے تی دی نہیں بندی اللہ کوئی صلح کروا دے اللہ فرمان دینے جیڑا بندہ رشتے داریاں نو رکھن والے سلامت ایسے بندے نو رب کدے بھی ضائع نہیں کر دے میرے آقا غار ہیرا تو جدو واپس آئے نا آکے فرمان دینے نی میری ختیجہ زملونی دسرونی اے میری خدیجہ میرے تے چدر کرواؤ میں نو کمنی لگ رہی ہیں اللہ میرے آقا گھبرائے اما خدیجہ کیسی تابعہ دار بیوی تے حوصلے دین والی کہن دیئے فرمایا انکا لا تاسیل
الرحمہ سونے اللہ تانوں کدے بھی ضائع نہیں کرے گا ان دی وجہ اے کہ تسی رشتے داریاں تے صلہ رحمیاں ونڈ دے ہو جن دی وجہ تو جڑا بندہ صلہ رحمی اختیار کر دے اللہ سے بندے نو کدے بھی ضائع نہیں کر دے میرے ویر لبو لبو اپنے کوٹرا دا کشم تحصیل دے اندر سجے کھبے پنڈا چھاریاں علاقیاں تو آئے ہو مسلمانہ میں دسنا چاہنا ہوا اگر دو پرا لڑے نے تے انہاں دی صلح کروا دے ہو اگر کوئی بیٹھے نے آپس دے اندر میرے ویر میں پیغام دینا چاہنا ہوا اللہ اللہ اج نفرتا ختم کر لو اے زندگی مک جانی ہے بندیاں نال تو کی لے کے جانا ہے اللہ اللہ ہمیشہ واسطے میں ایک سوال کرنا چاہنا ہوا میرے ویر ہر بندہ بیٹھے کسی دی عمر 40 سال 50 سال 60 سال میرے ویر ایک بندہ 50 سالاں دا ہو کے بھی دل چ نفرتاں تے وٹ پیدا کرے عداوتاں پیدا کرے نفرتاں نو جنم دے وے وہی اللہ دا نائی ہاتھ جوڑ کے تیرا ترلا پانا چاہنا وا مسلمان پتہ نہیں زندگی کیڑے موڑ تے ساواں مک جانیاں نے غلطی اگلے دیویے تو جا کے گلے نہ لا لے معافیاں دین والے تے کرن والے بندے رب نو بڑے چنگے لگ دینے اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی بولو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اللہ درہ دل لگا کہ میں دسنا چاہنا نبی دیاں دیوانیاں تائیدار مدینہ سرور قلب و سینہ نبی پاک دے دو بڑے پیارے صحابی حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تے جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ ایک گل دی وجہ تو نبی دیاں دوہاں یاراں دا جھگڑا ہو جاندہ ہے جن دے اندر تھوڑی جی غلطی حضرت ابو بکر دی سی رضی اللہ قصور تھوڑا جا جناب ابو بکر صدیق دا سی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ غلطی دا جدو احساس ہویا تے عمر گھر دے اندر ٹر گئے تے ابو بکر بھی پیچھے پیچھے جا رہے نے جا کے کنڈا کھڑکایا گھر دا مگر ٹرے جاندے آوازاں دیتیاں عمر میری گل سن مگر حضرت عمر رکے نہیں میرے آقا نے فرمایا ابو بکر دی طبیعت موسیٰ رنگی ہے ابو بکر دی طبیعت ہارون نبی رنگی ہے تے عمر دی طبیعت موسیٰ رنگی ہے صدقے جاواں رب دے دو نبیاں دے نال میرے آقا نے تشبیہ دیتی ہے اپنے یارانو ایک ذرا کو ٹھنڈی طبیعت ہے ایک جلالی طبیعت ہے حضرت ابو بکر صدیق مگر ٹرے گئے عمر معاف کر دے پراوا غلطی ہوگی غلطی میری ہے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے فرمایا ساری کائنات کا ایمان اگر ایک پلڑے میں رکھ دیا جائے تو ابو بکر کے ایمان کا مقابلہ نہیں کر سکتے ایڈا ایمان تے معیار تے چوٹی تے ایمان دی بلندیاں تے چھون والا ابو بکر تے ایڈا نرم اور ساڑھے دل پتھر کیوں نے ساڑھیاں نفرتہ کیوں نہیں مٹ دیاں اور قبران دی اندر جان آلیاں تے کی کھٹے ایسی کی کھٹے ہے تو میری منجی نو ہاتھ نہ لائی میں مر گیا میں نو موڑا نہ دے بھی وہی آپ تو کنہ کیتیاں چھ پھڑیا پیا ہوئے گا تے تو وسیجتہ کیویں دیاں کرنا کملیا حضرت ابو بکر ٹرے گئے حضرت عمر نے کنڈی لا لی دروازہ بند کر لیا تے فرمان لگے دستک دیتی کہنے لگے عمر یار غلطی میری ہے میں نو معاف کر دے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے دروازہ نہ کھولیا غصے دے اندر تے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ میرے ویر روندے روندے واپس آ رہے ہیں تے نبی پاک مسجد نبوی دے اندر تشریف فرمانے یارہ دا چرمٹ سجے کھبے لگے آئے اللہ دے نبی علیہ السلام انج صحابہ دے اندر بیٹھے نے روایت اندر پڑے آئے جناب ابو بکر صدیق نے انج
अपनी पिंडली मुबारक तू कपड़ा जरा को उठाया होया, पिंडली नू नंगा कीता होया है। ते जदू नबी पाक ने दूर नजरा पाइया ना अबू बकर दी पिंडली नंगी है। ते नबी पाक जड़े मूड अंदर बैठे सन सहाबा दे नाल, मेरे नबी दियां अखियां डुल पईयां, वेखदियां नाल कहन लगे यारो चुप कर जाओ, अज मेरे यार अबू बकर दा किसे नाल झगड़ा हो गया है। नबी दे यार फरमांदे ने सोनिया नबिया अबू बकर अजे तुहाडे कोल पहुंचे नहीं, रज़ी अल्लाह तआला ते तुहानू किवें पता लग गया है? फरमाया जदू अबू बकर पिंडली तू कपड़ा उठा के चले, इस गल दी निशानदाई हुंदी है कि अबू बकर मेरा अज बड़ा दुखी है, अज मेरा अबू बकर बड़ा गमज़दा है। अल्लाह अल्लाह, हजरत अबू बकर सिद्दीक पहुंच गए। फरमाया आका अलैहिस्सलाम फरमांदे ने अबू बकर की गल है? फरमाया सोनिया नबिया गल कोई भी नहीं, उमर नाल मेरा झगड़ा हो गया सी, मैं माफी मंगन वास्ते उनके दरवाजे ते गया वहां ते उमर ने मैनू माफ नहीं किया। अल्लाह अल्लाह, इन्नी गल्लां जे हुंदियां पईयां ने उधर हजरत उमर दा दिल भी नरम हो गया है। बैठिया बैठिया दिल च गल्लां आ गईयां, यार उमर एडी वड्डी हस्ती तेरे दरवाजे ते आई है ते तूनू माफ क्यों नहीं किया? गलती तो चलो हो ही जाती है। अलगरज हजरत उमर दा दिल नरम होया ना, कुंडी खोल के घर दी जल्दी नाल हजरत अबू बकर दे दरवाजे ते आए, आके पूछिया ना, दरवाजे ते दस्तक दी थी। फरमाया अबू बकर किथे हुए? अल्लाह अल्लाह ते घरों आवाज मिली। फरमाया अबू बकर ते अजे तक घरे कोई नहीं आया। हजरत उमर भी रोई जांदे ने ते समझ गए जेड़ा अबू बकर जदों घर दे विचों ना लब्बे पक्की गल मुहम्मद दियां कदमां चों लभ जांदा। क्यों ना होए मैं जनाबे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम कोल जावां। हजरत उमर रज़ियल्लाहु तआला अन्हु मेरे वीर चलदे आ रहे ने ते अल्लाह दे नबी अलैहिस्सलाम इंज सहाबा दे पिछे जाके हजरत उमर बैठ जांदे ने ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आप इतने गमज़दा हुए। फरमाया अबू बकर रोंदा जदू वेखिया ना ते उधरू हजरत उमर भी आ गए ते नबी पाक दा चेहरा गुस्से दे अंदर लाल हो गया। सहाबा फरमांदे ने इन्ना गुस्सा नबी पाक नू इस तू पहला असी कदे भी नहीं सी वेखिया। नबी पाक इंज जदू गुस्से दे अंदर चेहरे दी रंगत बदलन लग पई है। तवज्जो रखियो तवज्जो रखी मुसलमान गल सुनी, मैं तेरे दिल दे दरवाजे ते दस्तक दे के गल समझाना चाहना वा। हजरत अबू बकर वाह अबू बकर तेरे ईमान तो सदके जावा। इंज गोडियां दे बल खड़े हो जांदे ने, घुटनियां दे बल ते पता लग गया अबू बकर नो नबी पाक जड़ा एडे गुस्से दे अंदर ने आका अलैहिस्सलाम जरूर कोई सख्त गल कर देवनगे। मेरे नबी इंज उठ के मिंबर वाल जा रहे ने, हजरत उमर भी पीछे बह के रोई जांदे ने। अल्लाह दे नबी मिंबर ते चढ़े ते हजरत अबू बकर मेरे नबी दे बोलन तो पहला हथ जोड़ के कहंदे ने आका जी मैं उमर नू माफ कर दिता है, उमर दे बारे कोई ऐसी सख्त गल ना फरमाया जे, मैं उमर नू माफ कर दिता है। मेरे नबी मिंबर ते चढ़े ते आका अलैहिस्सलाम की फरमांदे ने, कहंदे ने ओए सुनो मक्के वाले हो, हिजरत करके मदीने आए हो, ओए सुनो मक्के वाले हो, क्या तुहानू वो वक्त भुल गया है जदों तुसी मेरे सारे दुश्मन सो? अबू बकर उदों भी मेरे नाल खलोता होया सी। मैनू अबू बकर दे बारे तंग ना कीता करो, मैनू अबू बकर दे बारे ना सताया करो, ओ वेले याद करो ना
وہ وقت یاد کرو جدو تسی سارے مینوں گالاں کڈدے ہوندے سو ایمان تا پیچھے لے کے آندا ہے جدو تسی سارے میرے نال دشمنیاں گنڈ دے سو تے ابو بکر نے ادوں بھی میریاں تصدیقاں کیتیاں سی بغیر تحقیق دے تصدیقاں کیتیاں وہ وقت یاد کرو نا جدو تسی سارے مینوں مجنوں تے پاگل تے دیوانہ کیا کر دے سو ابو بکر نے ادوں بھی میریوں تصدیقاں میریاں کیتیاں میں نے ادوں بھی گل نہ لایا وہ وقت یاد کرو نا ایک ویلا مکے دے اندر آیا میں بیت اللہ دے اندر جو سجدے دی حالت اندر سی ابو جہل اینڈ کمپنی تے اندا سارا ٹولا انج جناب مکے دے فلانے بازار دے اندر اٹھ دی گندی اجری لے آ کے میری کمر تے سٹ دیتی ابو بکر ادوں بھی اگے ہویا لوکی مینوں پتھر مار دے تے ابو بکر اگے انج چٹان بن کے کھڑا ہو جاندا لوکی مینوں گالاں کھڑ دے ابو بکر مینوں دلاسے دیتا کردا او ویلا یاد کرو اے مکے والے ہو نبی دے یاراں دیاں ٹائی نکل گئیاں حضرت عمر دیاں ٹائی نکل گئیاں ابو بکر ہتھ جوڑ جوڑ کے کہندے نے اللہ دا نا جے آقا جی میں عمر نو معاف کر چھڑیا ہے میرے ویر آخری بات جڑی نبی پاک نے فرمائی آقا فرماندے نے اے میرے یارو او وقت توانو بھول گیا جدو میں اللہ دی تبلیغ دا اعلان کردا سا تے مکے والےاں نے میرے گل چ پٹکا پا کے تے انج پھا دیون دی کوشش کیتی تے ابو بکر اگے آ کے کی کہندے سا اتقتلون رجلا ان یقول ربی اللہ اکبر وہ وقت بھول گئے ہو جدو میرے گل چ مکے والے پٹکا پاندے سن تے ابو بکر اگے ہو کے کہندا سی تسی اس بندے نو مارنا چاہندے ہو جڑا ایک رب ول بلاندا ہے جدو مکے دے غلات تے دشمنیاں میرے خلاف پروپو گنڈے ہو گئے ابو بکر نے سب تو وڈا میرے نال پیار دا ثبوت دیتا تسی مال دور کر لے ابو بکر نے میرے تو قربان کر چھڑیا تسی میرے کولو دور نس دے سو ابو بکر نے اپنے جگر دا ٹکڑا ایشا بھی میرے نکاح اندر ادوں دے دیتی تے نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابیوں گل معافی دی نہیں گل اصل میں نو تکلیف تے دکھ اس گل دا ہویا ہے کہ ابو بکر صلح دا پیغام عمر دے دروازے تے لے کے گیا ہے تے عمر نے صلح کیوں ٹھکرائی ہے عمر نے صلح کیوں ٹھکرائی ہے حالانکہ وہ تو مگر آ کے بہ گئے نے ایتھے آندا میں تے کہا ہی نہیں پاندا بندیاں نو آج دا مسلمان کلمہ گواں دے وہ جنہاں نو جنت دے ٹکٹ رب نے دنیا چی جیباں چ پا دیتے او ڈر دے پینے قطع تعلقی تو سانو تے امیدہ ہی نے نا جنت دیاں تے نفرتاں ویکھ لو دلاں دے اندر اللہ دی قسم جا کے کہنا ہوا میں کدی سنی سنائی گل داد دی نہیں ممبر رسول سے کھڑا ایک جگہ تے میں نماز پڑھ رہا میرے نال ایک بندہ نماز پہ پڑھ دے آئی سب گل سننا ذرا درد دل والی خدا جان دے نال ایک بندہ کے کھڑا ہو گیا انہیں نماز نیت لئی نیت بن لئی تے جلے رکوع دے اندر امام صاحب جان لگے انہوں پتہ لگیا کہ میرے نال میرا شریک کھلوتے ہیں انہیں سلام پھیریا تے جا کے دوسری طرف کھڑا ہو گیا نماز ختم ہوئی میں پوچھے ہوئے کملیا تو کی کیتا ہے یہ کہنے لگیا جی گندی زبان اختیار کر کے کہندا اس بے ایمان نو میں ویکھنا پسند نہیں کردا میں آکھیا ہوئے تے رب دا گھر اتھوں تے پیار تے محبتاں دے درس ملدے نے کہن لگیا جی میں تاں دے مرے دا منہ نہیں ویکھنا تے اینو میں کہہ تو میرا نہ ویکھی کتھے نفرتاں لے کے جانیاں نے کی کران گے اسی کھٹیا کی ہے
डबल MA तालीम है बेटे दी, ट्रिपल MA मास्टर किया है, फलां डिग्री है, ICOM BCOM डिप्लोमे ये वो। ते मां प्यो नूं इंज गालां कढ दे, इंज गालां कढ दे कि महल्लेदार पढ़ भी कन्ना चुंगलियां दे लैंदा कि डबल MA पढ़न वाला गालां पे कढ दे। बल्कि इत्थे दीनदार बड़े बड़े वेखे ने, खुदा दी कसम सफ़े अव्वल दे नमाजी पहली सफ च नमाज तकबीरे उला भी नहीं रहन देंदे। करी जान ते बीवियां बीवी परेशान, मां परेशान, बाप परेशान, बेटियां बहू सारा टब्बर, मसीते मौलवी भी परेशान। की साड़ियां नमाज़ां किधर सानू लई जांदियां ने। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे वीर आका अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस मुबारका, सऊदी अरब दे एक बहुत बड़े डॉक्टर अब्दुर्रहमान अल हरीफी अपनी किताब अंदर एक हदीस नकल कर देने। नबी पाक फरमांदे ने याती अलन नासी ज़मानुन, लोकां ते एक वेला एवें दा आएगा यजतमिऊन फीही व युसल्लून फिल मसाजिद, मस्जिदां दे अंदर लोकी जाके नमाज़ां भी पढ़नगे, रोजे रखनगे, सदके खैरात ते ज़काता नेकियां दे सारे काम करनगे, पर वलैसा फीहिम मुमिनुन, उन्हां च मोमन एक भी नहीं होए, मोमन एक भी नहीं होएगा। होंगे सारे इबादत गुजार। मेरे वीर अल्लाह तो डरिए ते रब दे खेड़े पै के आखी अल्लाह ओ वेले किते आता नहीं गए, ओ क़यामत दियां घड़ियां ते ओ दुखां दे वेले किते आता नहीं गए, किते साडियां नमाज़ां रद्दी दियां टोकरियां दे अंदर तो नहीं जा रहियां। अल्लाह अल्लाह मेरे वीर भला कीता कर, अपने प्यारियां दा भरावां दा भला कीता कर, इवें भला कीता कर जिवें मूसा नबी ने अपने भरा हारून दा भला कीता है। अल्लाह अल्लाह लिखिया किथे वे, अल्लाह दा कुरान ते 16वां पारा ते सूरा त्वाहा, तेरा दिल लगा के सुन दे जाना। हजरत मूसा पैगंबर नो अल्लाह ने कोई तूर ते बुलाया, जदू अग लैन वास्ते गए अल्लाह ने नबूवत नाल नवाज दिता, फरमाया ऐ मेरे मूसा अज मंग ले जो कुछ मंगना ही मैं रब अता कर देंगा। अल्लाह अल्लाह ते मूसा नबी ने मेरे वीर रब दे अगे जड़ी दुआ की थी जरा सुन लेना तुसी भी। अल्लाह अल्लाह पहली दुआ क़ाल रब्बि शरह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। अल्लाह मेरा सीना खोल दे, मेरी जुबान की गिरा भी खोल दे। अल्लाह मेरा कम मेरे वास्ते आसान कर दे, अल्लाह मेरे कम मेरे वास्ते सौखे कर दे, जेड़े जड़ी तौहीद दी खातर मैनू भेजे आई वो मेरा रास्ता भी आसान फरमा दे। अल्लाह अल्लाह जनाबे हजरत मूसा पैगंबर ने दुआ की थी, नाल ही अल्लाह फरमांदे ने मूसा को रहता नहीं गया, अल्लाह एक दुआ और करना चाहना वा, कर ले मेरे मूसा। फरमाया वजाली वज़ीरम मिन अहली, अल्लाह मेरा कोई बाबेली बना दे। अल्लाह दीन दा कम करना है, लोगों दे ताने ते मेने बड़े सुनने पैंदे ने, लोगों दियां गल्लां बड़ियां सुनियां पैंदियां ने। अल्लाह मेरा कोई बां बेली भी बना दे, अल्लाह मेरा कोई सपोर्टर बना दे। अल्लाह फरमाते ने मूसा कहना की चाहना है। अल्लाह सोने जे सच्ची पूछना है, अल्लाह मेरी दुआ नू कबूल कर ले ओ मेरे शहनशाह हारून अखी,
اللہ میری دعا کوئی بھی نہیں، اللہ بس ایو ہی کہنا چاہنا میرے برا ہارون نو بھی نبی بنا دے۔ پرا پرا دا پلا کڈا منگیاں دے، تو راہ دے اگے ٹوئے کھڑنا ہے مسلمانہ۔ اللہ ہارون اخی، اللہ میرے پرانو بھی نبی بنا دے۔ اللہ فرماندے نے اے میرے موسیٰ جے تو ساڑھے کلو منگی لے آئے میری رحمت جوش دے اندر ہے، نہیں میرا دل کر دے پوچھا ہوئے گا ربا کی ہوئے گا؟ اللہ فرماندے نے موسیٰ کی بنے گا؟ پرانو بھی نبی بنا دینا۔ قرآن کہہ رہے ہیں میں تینوں سادہ لفظاں جو ترجمہ سمجھانا چاہنا وا، اشدد بگی ازری واشرکو فی امری کئی نسبحک کثیرا ونذکرک کثیرا انک کنت بنا بصیرا۔ اللہ پراواں نال کنڈا پاریاں ہو جاندیاں، پراواں نال کندے مضبوط ہو جاندے نے۔ اللہ میرے پرانو بھی نبی بنا دے۔ اللہ فرماندے نے اے میرے موسیٰ جے تو کہہ دیتا ہے تے جا پھر ساڑی رحمت جوش دے اندر ہے۔ قال قد اوتیت سؤلک یا موسیٰ ولقد مننا علیک مرة اخرى اذ اوحینا الى امک ما یوحا۔ اللہ فرماندے نے قرآن گل بڑی پیاری ہے۔ اللہ کہندے نے موسیٰ تیری دعا منی، جویں اسی تینوں اپنا یار بنایا ہے، تیرے پرا دے سر تے بھی نبوت دا تاج سجا کے اسی اپنا یار بنا لے آئے۔ میرے ویر اللہ نفرتاں نو مٹانا چاہیے ہے، ذرا دل لگا کے گل سن دے جانا۔ مسجد نبوی اللہ مسجد نبوی چو جناب بندہ نکلے تے مسجد قباء دے اندر چلا جائے، جا کے 2 نفل ادا کرے، 2 نفل۔ اللہ دے نبی فرماندے نے اللہ اس بندے نو ایک عمرے دا ثواب عطا فرما دیندے نے۔ اللہ ذرا دل لگا کے سن دے جانا، جڑے بندے گئے ہو اللہ انہاں نو پھر لے جائے، جڑے نہیں گئے اللہ انہاں نو بھی لے جائے۔ اللہ اکبر کبیرہ۔ جے قسمت وچ پھیر کائے نہیں پند مدینے دا ڈھیر کائے نہیں، جے میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے مولا سدے تا دیر کائے نہیں۔ اللہ مسجد قباء دے جڑے جناب والا خطیب اعظم جو خطبہ پہ دیندے نے صلہ رحمی دا درس دے رہے نے۔ اللہ تے مجمع دے اندر 2 بندے بیٹھے نے، ایک اس طرف ایک اس طرف، زارو قطار پورے خطبے دے اندر رونا شروع کر دیتا۔ جدو جناب خطبہ ختم ہویا، دعا ہوگی، لوگ گھرانوں چلے گئے تے بعد دے اندر جناب والا وہ 2 بندے گلے لگ کے ملے تے ٹائم مار کے رون لگ پیندے نے۔ امام صاحب دے کول آ گئے، پوچھیا کی گل کی وجہ ہے؟ کہن لگے جی اسی قریبی رشتہ دار ہیں، ایک مدت تو لڑائیاں ہوئیاں سن تے نفرت دل دے اندر سن۔ اللہ نے اج تہاڈا آواز سنے تے دل نرم کر دیتا ہے۔ الغرض میرے ویر حضرت امام صاحب نے انہاں دے نال کانٹیکٹ نمبر رابطہ نمبر لیا۔ جدو 3 کو دن لنگے انہاں چو ایک بندے دی کال آئی تے کہن لگیا حضرت امام صاحب میرا دوجا پرا جندے نال صلح کیتی سی فوت ہو گئے ہیں، آ کے نماز جنازہ دا فرما دیو۔ اللہ فوت ہو گیا، دعائے مغفرت کر دیو۔ میرے ویر نبی پاک دی حدیث دے مطابق جیڑا بندہ صلہ رحمی کردہ ہے ان دی دنیا بھی اچھی تے ان دی آخرت بھی اچھی۔
اللہ اللہ اے سیانے کہندے نے جیڑی ہووے خواب پیڑی ہوندی او سدیے تعبیر چنگی تے کئی پھل کھان وچ ہین کوڑے پر ہوندی انہاں دی تاثیر چنگی تے بندیاں وچوں کئی بندے ہیں انج دے وچوں پیڑے تے یتوں تصویر چنگی چنگا جان تو اس نو اے بلال جس بندے دی ہووے اخیر چنگی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے ویر نبی پاک دے صحابہ این جناب والا غزوہ حنین دا موقع ہے میرے ویر 6000 قیدی قید کر لیتے گئے انہاں دے اندر نبی پاک دی رضائی پہن شیمہ بھی موجود ہے مسلمانہ عید دا دینا دائے پنڈ دا کمی تے شہر دا محلے دار تے مارا ہر کسے نو عید ملنا ہے جناب کوئی پنڈ دے کم کرن والی عورت گھر دے اندر آ جائیں ان دے سر تے پیار بھی دینا ہے تے عیدی بھی دینا ہے نئی عیدیاں دیندہ تے ملدہ میرے ویر مسجد دے ساواں پہن سکی دا دروازہ ہوندا ہے اے جناب پہن دا دروازے تو اگو لنگ جاندہ ہے لوکاں نو ملدا ہے تے جناب سکی پہن دا بوا چھڑی پھر دائے سکے پرا دا دروازہ چھڑی پھر دائے دس خان جی میرے انٹرنیٹ تے 20,000 فرینڈ نے میرے پیج تے لکھ فالور ہیں اوہ تیرے لکھ فالور نو میں کی کرا جے تو سکے پرا دا دشمن ہے جے پہنا نالی پیار نہیں ہو کردہ نبی پاک دی رضائی پہن تے نبی دیاں یارانو کہن دیئے سونیاں اے نبی دیئے یارو میری محمد دینال ملاقاتاں تے کرواؤنا جدو ملاقاتاں ہویاں نا اللہ اللہ میرے ویر تے نبی دے یارانے اس بی بی نو نبی پاک دے سامنے پیش کیتا تے آقا علیہ السلام دیاں اکیاں چکھیاں پاک کے بڑھی عورت کہن لگی اے محمد صلی اللہ علیہ وسلم مینو جاننا ہے کہ کوئی نہیں نبی پاک فرمان دینے میں تینو کوئی نہیں پہچاندہ بی بی تو کون ہے یہ بڑھی عورت رو کے آنسو گڑ گڑا کے کہن لگی اے میریاں دعاواں وے خلا نے تینو شانہ کنیاں دے دیتیاں نے انج بازو تو کپڑا ٹا کے کہن لگی پہن اے رضائی ستیلی پہن شیمائیں اے دودھ دی پہنے اما شیمہ فرمان دیا نے اے محمد جدو تو نکا جیا سے میں تینو کھلان دی سی تو ایک دن پیار نال میرے بازو تے ایک دندی کٹی سی اے اندہ نشان آج بھی موجود ہے اللہ دے نبی دے آنسو ڈول پہندے نے تفسیرہ والیاں لکھے نبی پاک نے اپنے کندے تو چدر اتاری ہے تے پہن تے تھلے بھی شاہ دیتی ہے اے پہنا نو دروازیاں تو روکن والیا سن لے رضائی پہنے نبی پاک نے ستیلی پہن دے تھلے کمبل بھی شاہ دیتا ہے تے اتے بڑے ادب نال اپنی پہنو بٹھایا ہے دسنا چاہنا ہوا میرے ویر ایڈا پیار نبی پاک ونڈ رہے ہیں صحابہ نے ذرا کو نفرت کی تھی آقا جی ایک کافر عورت تے ایڈا پیار کا تو کرن رہے ہو نبی پاک فرمان دینے ناؤ میرے یارو چپ کر جاؤ اے تو انو نہیں پتہ ہے میری پہن شیمہ جڑی میں نو بچپن دے اندر لاڑ لڈان دی رہی ہے میں نو ہتھاں تے چاہ کے کہندی سی اللہم بقی لنا محمد اللہ میرے ویر دیاں لمیاں عمرہ ہم تے جوانیاں مانے اللہ اللہ نبی پاک زارو قطار رون لگ پہندے نے الغرض نبی پاک نے اپنی پہن دا پیار نہ دیتا مسلمان ایسی صلہ رحمی بنڈی ہے مورخین نے لکھے آئے کہ جدو پہنو دروازے تو ٹوریا نبی پاک نے کئی بکریاں توفے دے اندر دیتیاں پہنو اور کئی چیزاں تے مال دے نال مالا مال کر کے اپنی پہنو دروازے تو
ٹورے آئے آئی جگاں دا پیر جڑا ستیلیاں نال سلا رحمیاں ونڈن دا بھی درس دیندا ہے اللہ دا قرآن بھی اس بات دا اعلان کر رہے ہیں مسلمانہ اللہ فرماندے نے انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون اللہ کو دعا ہے اللہ میں نو تو زندہ رکھے ایمان تے اللہ خاتمہ بھی ایمان تے فرمائے میرے عزیز بھائیو ہن پیار ونڈن دی ضرورت ہے بات میری آخری دل دی تختیاں تے نوٹ کر لیں میرے تیرے اسی جویں اج امن تے شانتی دے نال اپنے گھراں دے اندر موجود ہاں کاش کہ وہ فلسطین کے مظلوم مسلمان بچے روندے بلکدے پے نے خدا دی قسم انٹرنیٹ کھولو سر پھٹے لتاں باواں ٹوٹیاں تے ملبیاں دے تلے دبے اللہ میں دعا کرنا گج کے آمین کہنا اللہ ساڈے دشمن ملک اسرائیل نو نیست و نابود فرما دے اللہ اسرائیل تے ظالمانو تباہ و برباد فرما دے اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی حفاظت فرما اللہ بچے یتیم ہو گئے عورتاں بیوہ ہو گئیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں روندیاں بلکدیاں جناب میرے ویر آج پیار ونڈن دا موقع ہے محبت بانٹنے کا وقت ہے نفرتیں مٹائیے عداوتیں مٹائیے پیار بانٹیے نفرتیں بہت پھیلا لی ہم نے اب پیار بانٹنے کی ضرورت ہے اب جس کا دل آئے پالے اس سے روشنی ہم نے دیا جلا کے سر عام رکھ دیا وآخر دعوانا الحمدللہ رب